میرے تیرے مرشد پاک جناب محمد صلی اللہ علیہ وسلم میرے آقا دا دور ہے. ایک جناب والا میرے نبی دی صحابیہ حضرت ام سلیم رضی اللہ تعالی عنہا. واہ اور تو بیبیوں ماں پہنو گل سنیا جے تسی بھی سن کے لے جونا. بیبیوں ماں پہ فوت ہون اے نہیں آکھنا اللہ تینو ساڈا ہی کر لبا سی. اے نہیں آکھنا اللہ تو سانو ہی دے اینو ساڈے کولوں ہی کھونا سی. اللہ تینو اور کوئی گھر نہیں سی لبا. رب دی ناشکری والے کلمات نہیں کہنے, رب نو ناراض نہیں کرنا. اور کسے مرے نال مریا تے نہیں نہ جاندا, کسے موئے نال مویا تے نہیں نہ جاندا. صبر کرنا ہے, صبر کرنا ہے, صبر کرنا ہے, صبر دا دامن پھڑ لینا ہے. میرے نبی نے فرمایا تیرا بندہ اوکھے ویلے کوئی فوت ہو جائے اپنا آپ چاک کر دیندا ہے, سینہ پٹ دے, وال کھول لیندا. میرے آقا فرماندے نے ساڈے وچوں ہی نہیں, او لیسا منا فرمایا ساڈے وچوں نہیں. اللہ اللہ گل سنیا تے ذرا غور کریا جے. ادھر ویکھنا ذرا حضرت ام سلیم رضی اللہ تعالی عنہا اس بی بی دا صبر کمال. صبر یار جہان دے سارے صبراں نو اس بی بی دے صبر تو مار دیواں کیویں دا صبر کر کے وکھایا ہے. اللہ پاک نے انہاں دے خاوند دا نام حضرت ابو طلحہ رضی اللہ تعالی عنہ ہوئے. حضرت ابو طلحہ تے ام سلیم جوڑا عظیم جوڑا. ابو طلحہ گیا ہویا مزدوریاں کرن گیا تے آیا شام دا ٹائم ہے. انہاں دے اون تو پہلے اے جناب والا اے گھر وچ آئے نے تے پتر بیمار پیا ہے. بیٹا بھی ہوے جیڑا رب کولوں منگ کے لیا ہے, جیڑا بیٹا رب کولوں ترلے کر کے لیا ہے. آج جو بیمار ہو گیا, ایک دن بیماری چے مبتلا, دوسرا دن لگیا بیماری چے مبتلا, تیسرا دن لگیا بیماری چے مبتلا, چوتھا دن آیا تے اے جے گھر نہیں آئے تے آسمان تو پیغام آ گئے. اس بچے دی روح قبض کرن واسطے آسمان تو ملک الموت آ گیا. روح نو قبض کر لیا. لوگو سنانا بڑا آسان ہے. جنہ دے بچے ٹر جان جدائیاں دے جان اے تے انہاں نو پتہ ہوندا دکھ کی ہوندا. مینوں ایتھے جماعت دا ہیرا یاد ہوندا پیا, میرا شیر میری جماعت دا جانشین حضرت مولانا قاری محمد حنیف ربانی حافظہ اللہ تعالی اللہ اس مرد کلندر دیاں حفاظتاں فرمائے. مولانا قاری حنیف یار کمال صبر پایا اس شخص نے, خدا دی قسم ہے کمال صبر پایا, کمال صبر پایا. پچھلے جنوں تسی جان دیو جوان بیٹا ایکسیڈنٹ چ فوت ہو گیا. او گھر وچ شادی دیاں تیاریاں ہوندیاں نے پیاں, گھر وچ چھت نو سلنگ ہوندی ہے پئی, کارڈ چھپ گئے. لوکو ولیمے تے آیا جے, کھانا کھایا جے, تیاریاں ہو گئیاں, ٹائم لنگیا, ویلا گزریا, پتر گھروں نکلیا, ایکسیڈنٹ ہویا مرید کے, پتر دا لاشا گھر آ گیا. اوے او ماں جنے اپنے ہتھاں نال ٹورے ہے, کتے تیاریاں کردیاں ٹورے ہے, کتے آندی ہوئے گی پترا جلدی آویں میں تیرے انتظار چ رواں گی. آئے انتظار تے کردی سی پئی پر پتر مویا گھر آیا, پتر دی میت گھر آئی. اس بی بی دا حوصلہ تے ویکھنا, اوے اس صفی الرحمان دے باپ دا حوصلہ تے ویکھنا. جدی شادی دی تیاری ہوے اونے منبر تے بیٹھ کے آکھیا لوکو دکھ تے بہت بڑا ہے. جوان پتر نے لک ٹوٹ جاندا ماپیاں دا, کمر دوری ہو جاندی ہے, پتر تے بیمار ہو جائے, ایکسیڈنٹ ہو جائے تے ماپے پریشان ہو جاندے نے. تے جس ماپیاں دا پتر موت دے شکنجیاں تے پھڑیا جاوے اس انہاں ماپیاں دا
کی بندا ہے اللہ اللہ منبر تے بیٹھ کے کاموں کی کہن لگے آندے نے لوکو دکھ تے بہت بڑا ہے پر میں اپنے مالک نو یہ آکھیا انما اشکو بسی و حزنی اللہ اللہ میں صبر کرنا میرا غم تیرے واسطے میرا صبر تیرے واسطے تے فرمان لگے آندے نے صفی الرحمان دی ماں نے اپنے منہ چو ایک لفظ بھی ایسا نہیں ہوں کڈیا جتے نال رب دی نافرمانی ہو سکے عظیم مثال ہے صفی الرحمان دیاں کنیاں پہنا سن کنیاں ہمشیرہ سن انہاں اپنی زبان جو کوئی لفظ ایسا نہیں کڈیا تے میں ایتھوں تک سنیا لوگوں میں ایتھوں تک سنیا میرے فیملی تعلقات بھی سن اللہ اللہ مولانا حنیف ربانی جدوں بیٹے دا لاشا انج باروں خبر ملی اپنے گھر وچ آئے جدوں پتہ لگا سارا پنڈ کٹھا ہویا ہے کاموں کیچے رولا پہ گیا ہے مولانا حنیف ربانی اپنے گھر آئے ہسدا وسدا گھر چھڈ کے گئے سن جدوں گھر آئے تے ویکھیا دنیا کٹھی ہوئی ہے او دنیا جیڑی پتر دی شادی تے کٹھی ہونی سی آج جناب والا صفی الرحمان شہید ہو کے گھر آیا اینڈ اپنے گھر وچ قدم پایا تے سامنے صفی الرحمان دی میت پئی ہے مینوں دسن والیاں دسیا تے میں آپ بھی رو پیا اینج کر کے جدوں جوان پتر دے لاشے تے نظراں پئیاں ربانی صاحب نے اپنے منہ تے ہاتھ رکھ لیا کتے میری زبان چوں کوئی ایسا کلمہ نہ نکلے جڑا رب نو ناراض کر جاوے تو کتے بڑا لیکن لوگوں سارے جسم تے کنٹرول ہو سکدا ہے اکھاں تے کنٹرول نہیں ہو سکدا میرے نبی نے فرمایا اکھاں دے آنسو رب دی رحمت ہویا کر دینے او مولانا حنیف ربانی اللہ پاک نے صبر دیتا یار کمال صبر کر کے بکھایا ادھر حضرت ام سلیم بیٹا فوت ہو گیا رات دا ٹائم ہویا خامد ابو طلحہ گھر آیا رات دا ٹائم ہے خامد گھر آیا تے خامد نے ہوندے پوچھا میرے لالے دا کی حال ہے میرے پتر دا کی حال ہے تے حضرت ام سلیم آندیاں نے حضرت ام سلیم آندیاں نے پتر اگے نالو آرام وچ پتر اگے نالو سوکھا تندرست ہے اللہ اللہ یار اس بی بی دے حوصلے نو میں سلام پیش کرنا اس صحابیہ دے حوصلے صبر نو سلام پیش کرنا وا گل سنیا دے ذرا اللہ اللہ تے رات دا ٹائم ہویا کھانا بھی دتا خدمت بھی کیتی زوجیت دے حق بھی ادا کیتے سے ام سلیم سے آبیاں نے دن چڑھیا ساری رات لوگ کو لنگ گئی تے پتر دا لاشا گھر پیا ہویا تے تہجد دا ٹائم ہویا خامند نے اٹھ کے غسل کیتا تے جان لگا مسجد نبوی ول تے ام سلیم نے راواں ڈک لیاں رستے روک لے آندی ہے میرے سر دے تاج مینوں ایک گل تے دس جاؤ نا کیویں اونے آنسو روک کے ہون گے کیویں اونے اپنا صبر تے کنٹرول کیتا ہوئے گا کیویں اپنی زبان تے ساری رات کنٹرول کیتا ہے اپنے خامد نو دکھ نہیں ہون دیتا بی بیو خامداں دیاں قدرہ قدر کریا کرو دکھ پریشانی نہ دیا کرو اللہ اللہ بی بی حضرت ام سلیم نے رات ڈک لیا اندھیرا چھایا ہویا ہے آندیاں نے میرے سر دے تاج میں نو ایک گل تے دسو نا ہاں پوچھنا کی پوچھنا جانی ہے اے تے دسو نا جے کسے نے امانت دیتی ہوئے او امانت واپس منگے تھے کیا انہوں واپس دینی چاہی دی کہ نہیں دینی چاہی دی کمال انداز ہے یار اے انہوں واپس کرنی چاہی دی کہ نہیں ابو طلحہ نے ہاں ضرور کرنی چاہی دی نبی پاک دا حکم ہے امانت تے خیانت نہیں کرنی چاہی دی تے ام سلیم آندیاں نے اے میرے سر دے تاج جی پھر جیڑی امانت رحمان نے دیتی سی اور امانت رحمان واپس لے گیا ہے امانتوں نے اپنے کول بلا لئی جڑا پتر سی اج فوت ہو گیا ہے کل دا وفات پا چکیا ہے تے ابو طلحہ دیاں آئی نکل گئیاں اکھاں چوں آنسو نکل آئے آندے نی ام سلیم ساری رات لنگ گئی ہے میں نیند کے سوندا رہا تو مینوں دسیا کیوں نہیں کہ میرا پتر فوت ہو
گیا میرے دل دا ٹکڑا فوت ہو گیا تو میں نو دسیا کیوں نہیں آندیاں نے میں سوچیا تسی تھکے ٹوٹے آئے ہو میں تانوں ضرور پریشان کرنا ہے جدی امانت سی او تے لے ہی گیا ہے میں صبر تو کم لیا اس میرے نبی دے پروانے نے ابو طلحہ نے انج انگلی نہ لایا اپنی بیوی ام سلیم نو انج انگلی نہ پھڑ کے لا کے تے میرے محمد مصطفیٰ کو لے کے آ گئے اللہ اللہ فجر پڑی تے بعد چوں ام سلیم نو نال لیا تے میرے مرشد پاک کو لا گئے آقا جی اے معاملہ ہویا اے جس بی بی نے صبر کیتا ہے ساری رات لنگ گئی ہے مینوں دسیا تک نہیں تے میرے آقا فرماندے نے کمال صبر اس بی بی دا کمال حوصلہ اس بی بی دا میرے آقا فرماندے نے جاؤ اللہ پاک تہاڈی اس گزری رات چ خیر پا دے برکت پا دے میرے آقا نے دعا کر دیتی لوگو دعا کر دیتی مفسرین نے لکھیا اس حدیث دا راوی بیان کردے آندا اس بی بی ام سلیم نو تڑپی جنوں رب زبان دیتی ہے صرف تیرے کو سبحان اللہ ضرور لینی چاہواں گا گل سننا میرے نبی نے دعا کی تھی اس بی بی نے صبر کر کے دکھایا اللہ پاک نے 9 پتر عطا کیتے 9 دے 9 حافظ قرآن بنا چھٹے ہائے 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 نتیجہ قادا اوے صبر کیتے صبر کر کے بکھایا کدے واسطے رب رحمان واسطے صبر کیتا ہے اللہ پاک نے اجر دیتا ہے اس واسطے میں کہاں گا یار صبر کریا کر کیونکہ او مالک کسے دا صبر ضائع نہیں کردا او مالک کسے دا صبر ضائع نہیں جان دیندا ویکھ لے میرے نبی دی پوری زندگی بھری بھئی ہے صبر نال یار کیڑا دکھ ہے جڑا میرے تیرے نبی نو نہیں پہنچایا گیا کیڑا او صدمہ جڑا تیرے میرے مرشد پاک نو نہیں آیا ہائے مینوں یاد آیا او لوگوں کو زیادتی کرے تے صبر کر جایا کرو اللہ پاک تینوں بدلے لے کے دے گا اللہ گل سننا طائف دیاں وادیاں لوگوں طائف دیاں وادیاں میرے آقا طائف دیاں وادیاں چ گئے حضرت ماں جی عائشہ صدیقہ فرماندیاں نے سونیا اے تے دسو نا یوم احد جتھے تواڈے تے بڑا دکھ آیا غم آیا کیا او دے نالوں زیادہ بھی کتے دکھ آیا جے کیا او دے نالوں زیادہ بھی کتے صدمہ آیا جے میرے آقا فرماندے نے پیاری عائشہ مینوں طائف دیاں باتیاں نہیں بھوندیاں مینوں طائف دے علاقے نہیں بھوندے جدوں میں طائف دیاں علاقیاں طائف دے علاقیاں چ رب دا پیغام لے کے گیا لا الہ الا اللہ دی دعوت لے کے گیا ایک سردار کول گیا دوسرے کول گیا تیسرے کول گیا انہاں مینوں میں نے مار دیتے انہاں مینوں واپس لٹا دیتا جڑے ویلے میں طائف چوں واپس آیا مایوس ہو گئے تے میرے آقا فرماندے نے انج میں نیوی پائی تے چلنا پیا چلدیاں میرے آقا فرماندے نے نہ بے ایماناں نے طائف والیاں گنڈے لا دیتے بدماش لا دیتے پھر تیرے مرشد پاک دے پیچھے کرائے دے بدماش لائے اے جناب پتھر مار دینے میرے نبی نو پتھر مار دینے پہ حضرت زید نال نے تے زید آندے نے میں ویکھیا آقا دی جُتی لو لوہان ہو گئی ہے لو لوہان ہو گئی ہے آقا زخمی ہو گئے خون بہندا پیا انج آسمان تو جبریل امین آیا تے آ کے آندا سونیا دسو نا ایک بار آرڈر تے کرو نا فرشتہ آیا کھلوتا ہے وہ آندا پیا مینوں حکم دیو میں دعا پہاڑاں دے درمیان تے پیس کے انہاں نوں سرما بنا دیواں انہاں دا نام و نشان ہی مٹا دیواں دوسرا فرشتہ آیا آندا سونیا آرڈر تے کرو نا میں انہاں نوں زمین تو اٹھا کے درمیان چ لے جا کے انہاں نوں زمین تے سٹ دینا وا انہاں دا نشان ہی مٹ جائے گا انہاں دی نسل ہی مک جائے گی
تے جان میرے نبی نے صبر کر کے فرمایا فرشتیوں میں رحمت بن کے آیا، زحمت بن کے نہیں آیا، میں دعاواں کرنے والا بن کے آیا، بد دعاواں دین والا نہیں بن کے آیا۔ میرے آقا فرماندے نے فرمایا جبریل اے جبریل گل سننا، میں رب کولوں دعا کرنا اللہ پاک اس نسل چوں انہاں طائف والیاں چوں کسے نہ کسے نو محمد دا غلام ضرور بنائے گا، کسے نہ کسے نو محمد دا پیروکار ضرور بنائے گا۔ میرے نبی نے لوگوں پتھر کھا کے تے بد دعاواں نہیں کیتیاں بلکہ صبر کر کے تے رب رحمان نو راضی کر چھڑے آئے۔ قوم نو درس دے دیتا ہے لوگوں تو زیادتی کرے کو ظلم کرے صبر کرو، صبر دا پھل اللہ پاک دے گا، جنت دے گا، میرا مالک دنیا چے عہدہ مقام بلند دے گا۔ اللہ کو دعائے اللہ سانو ہر کام وچ صبر تو کم لین دی اللہ توفیق نصیب فرمائے، اللہ سانو صبر دا دامن مضبوطی نال تھامن دی اللہ توفیق عطا فرمائے۔ وما توفیق الا باللہ۔